السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ صلی اللہ علیہ وسلم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم، وبارک وسلم علیہ کثیرا کثیرا۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ إِذْ قَالَ لِقَوْمِهِ مَا تَعْبُدُونَ قَالُوا نَعْبُدُ أَصْنَامًا فَنَظَلُّ لَهَا عَاكِفِينَ قال هل يسمعونكم إذ تدعون أو ينفعونكم أو يضرون قالوا وجدنا آباءنا كذلك يفعلون۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، اج مورخہ 22 ذوالقعدہ سن 1440 ہجری، 26 جولائی سن 2019، سیرت ابراہیم علیہ السلام دے عنوان دے تحت اج تیسرا خطبہ جمعۃ المبارک ہے۔ ابراہیم علیہ السلام وہ مبارک شخصیت نے کہ جنہاں نو رئیس الموحدین دا لقب دے کے عام فہم انداز نال یاد کیتا جاندہ ہے۔ موحد دا معنی ہوتا ہے اللہ نو ایک منن والا۔ توحید دے وچوں یہ لفظ موحد ہے۔ توحید دا معنی ایک مننا اور موحد دا معنی ایک منن والا۔ رئیس دا معنی سردار ہے، جننے اللہ دی توحید دے منن والے نے، توحید دے علم بردار نے، توحید دے گامزن رہن والے نے، اونا سارے توحید پرستان دے سردار حضرت ابراہیم علیہ السلام نے۔
اور اللہ پاک نے ایویں خلیل نہیں بنایا، صرف خلیل نہیں، ہور بھی ابراہیم علیہ السلام دیاں بڑیاں تعریفاں اللہ نے قرآن کریم دے اندر کیتیاں نے۔ اور میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی بڑے شوق نال اور بڑی خوشی نال ابراہیم علیہ السلام دا تذکرہ اس انداز وچ فرمایا کہ لوگوں جدوں میں معراج تے گیا تو آسمانہ تے مختلف آسمانہ تے میری مختلف انبیاء علیہم السلام نال ملاقات ہوئی، تو جدوں میں 7ویں آسمان تے گیا تو میں ویکھیا کہ بیت المعمور دی دیوار نال باہرلے پاسے ٹیک لا کے ایک اللہ دا بڑا پیارا تے بڑی سونی شکل والا بندہ بیٹھا ہے، جتھے اج ساڈا بیت اللہ ہے نا مکہ مکرمہ وچ، اللہ سب نو اس دیاں زیارتاں نصیب فرمائے۔ اس بیت اللہ دی بالکل سیدھ تے 7ویں آسمان تو اتے ایک فرشتیاں دا کعبہ ہے۔ محدثین نے اس دی مثال انج بیان کیتی کہ اس بیت المعمور تو اگر کوئی شے گرائیے تو اگر درمیان وچ آسمان نہ ہوئے تو بیت المعمور تو گرائی ہوئی شے سدھی آ کے بیت اللہ دی چھت تے گرے، انج ایک دوجے دی سیدتے نے دوویں۔ تو او فرشتیاں دا کعبہ بیت المعمور، اس دے باہرلے پاسے دیوار نال ایک اللہ والا ٹیک لگا کے بیٹھا ہے، تے مینوں جبریل نے کہا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، ھذا ابوکا ابراہیم سلم علیہ، سونیا اے تواڈی جد تواڈے بزرگ حضرت ابراہیم علیہ السلام نے، تے انہاں نو سلام آکھو اگاں ہو کے۔ سانوں بھی سبق ملیا کہ اگر کسے ویلے اگاں ہونا پے جائے، وڈیاں نال سلام وچ پہل کرنی پے جائے تے آکڑ وچ نہیں رہنا چاہیدا، لو جی پہلا تے انہیں مینوں ویکھیا انہیں سلام نہیں لیا، بھائی تو اگر پہلے سلام لے لیں گا تے تو نیکی وچ پہل کرے گا۔ تو آپ صلی اللہ علیہ وسلم نے ہور بھی کئی گلاں دسیاں، جنہ چوں ایک گل اے دسی کہ اگر تواڈے وچوں کسے نو شوق پیدا ہوئے ابراہیم علیہ السلام نو ویکھن دا، یہ اپنے صحابیاں نو کہہ رہے ہیں، اسی نہیں اس بات شامل کہ صحابیوں اگر تانوں ابراہیم علیہ السلام نو ویکھن دا تجسس ہوئے، شوق ہوئے، تے سن لو ابراہیم علیہ السلام نو جنہیں ویکھنا ہے وہ میں محمد نو ویکھ لوے، انہاں دی شکل میرے ورگی سی، لیکن ایک فرق سی کہ انہاں دا قد لمبا سی، اور میں اس دفعہ حدیث پاک دے اندر پڑھیا ہے کہ تھوڑا بہت لمبا نہیں، اتنا لمبا کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں اپنے بزرگوار ابراہیم علیہ السلام دے کندھے نال کندھا لا کے کھلوتا سا، تے آپ فرماندے نے جدوں میرے بابا جی ابراہیم گل کردے سن تے مینوں اتاں ہو کے سننا پیندا سی کہ کی کہہ رہے، کافی لمبا قد سی۔ تو اے ابراہیم کہ جنہ دا تذکرہ کردیاں سونے پیغمبر بھی فخر کردے نے اور اللہ سونا بھی فخر کردہ ہے، اور کیویں کر کے تذکرہ کیتا، فرمایا ان ابراہیم کان امتا قانتا للہ حنیفا وَلَمْ يَكُ مِنَ الْمُشْرِكِينَ۔
نومه اجتباه وهداه إلى صراط مستقیم۔ اللہ فرماندے نے ان ابراہیم کان امتن، میرا ابراہیم کلہ ہی ایک جماعت سی، کلہ ہی ایک امت سی۔ یا انج سمجھ لو کہ جماعتاں دیاں جماعتاں، گروہاں دے گروہ، قوماں دیاں قوماں مل کے بھی وہ کام نہیں کر سکدیاں جیڑا میرے ابراہیم کلے نے کر کے وخا دیتا ہے۔ ان ابراہیم کان امتن قانتا للہ حنیفا ولم یک من المشرکین، میرا قانت بندہ سی تے حنیف بندہ سی تے مشرک نہیں سی، شاکرا لانعمہ، میریاں نعمتاں دا شکر کرنے والا سی، اجتباہ، میں انہوں ساریاں وچوں چن لیا، وہداہ الی صراط مستقیم۔ اللہ فرما دے نے میں انہوں سدھے راہ دی آپ ہدایت دیتی اپنے خلیل نو۔ اللہ اکبر۔ تو میں عرض کیتا ہے کہ ابراہیم علیہ السلام نے ساری زندگی توحید دا کم کیتا ہے، کدی قوم نو اللہ دی دعوت پیش کیتی اور کدی قوم دے سامنے اللہ دا تعارف پیش کیتا اور کدے بادشاہ دے سامنے اللہ دا تعارف سنایا ہے۔ جو آیتاں میں خطبے وچ پڑھیاں نے سورۃ الشعراء 19ویں پارے دیاں آیات نے فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ إِذْ قَالَ لِقَوْمِهِ مَا تَعْبُدُونَ قَالُوا نَعْبُدُ أَصْنَامًا فَنَظَلُّ لَهَا عَاكِفِينَ قَالَ هَلْ يَسْمَعُونَكُمْ إِذْ تَدْعُونَ أَوْ يَنْفَعُونَكُمْ أَوْ يَضُرُّونَ قَالُوا وَجَدْنَا آبَاءَنَا كَذَلِكَ يَفْعَلُونَ۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ، سونیا اپنی امت دے لوکاں دے سامنے میرے ابراہیم دا قصہ بھی سنانا، ابراہیم دے حالات دی تلاوت کر اپنی کتاب وچوں۔ اِذْ قَالَ لِقَوْمِهِ مَا تَعْبُدُونَ، فرمایا اپنی قوم نو ابراہیم علیہ السلام کہندے نے ما تعبدون، وہ کنہ دی تسی عبادت کر دے ہو، تے قوم والے کی کہندے نے نعبد اصناما فنظل لہا عاکفین، اسی تے نا بتاں دی عبادت کرنے اور اسے عقیدے تے اسی قائم تے دائما۔ تے ابراہیم علیہ السلام کی کہندے نے قال هل يسمعونكم اذ تدعون، اوے دسو جدو تسی انہاں نو پکار دے ہو کیا اے تہاڈیاں گلاں سن دے نے، او ينفعونكم او يضرون،
तुहानू कोई नफ़ा या कोई नुकसान पहुँचा सकते ने। ते कौम दे लोकां ने जवाब की दिता है, कहंदे ने कालू वजदना आबाअना कज़ालिका यफ़अलून। असां ते अपने प्यो दादे नू वेख्या है, वजदना आबाअना, असां ते अपने आबाओ अजदाद नू वेख्या है, कज़ालिका यफ़अलून, वो ते इंज ही करदे हुंदे सन। साढ़े कोल नहीं कोई जवाब, सानू नहीं पता साड़ी सुनते ने कि नहीं, सानू नहीं पता साढ़े हल वेंदे ने कि नहीं, सानू नहीं पता सानू नफ़ा देंदे ने कि नहीं, कोई नुकसान पहुँचाते ने कि नहीं। बस सानू ये पता है असी अपने वड्डियां नू इंज करदियां वेख्या है, असां ते इंज ही करना है। तो इब्राहीम अलैहिस्सलाम की कहंदे ने, काला फराइतुम मा कुंतुम ताबुदून अंतुम व आबाउकुमुल अक़दमून इन्नहुम अदुव्वुल्ली इल्ला रब्बल आलमीन। अच्छा ये दसो, सुनो, अरा अफराअयतुम मा कुंतुम ताबुदून, जिन्हां दी तुसी इबादत करदे हो वेख्या जे ना इन्हां वाल, वेखण डे हो ना इन्हां नू, ਇਹ ਨਹੀਂ ਸਮਝੋ ਕਿ ਉਹਨਾਂ ਬੁੱਤਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖਲੋ ਕੇ ਆਪਣੀ ਕੌਮ ਨੂੰ ਵਾਜ਼ ਕਰਨ ਡਏ ਨੇ। ਅਫਰਾਅਇਤੁਮ, ਵੇਖਿਆ ਜੇ ਇਹਨਾਂ ਨੂੰ, ਮਾ ਕੁੰਤੁਮ ਤਾਬੁਦੂਨ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਤੁਸੀਂ ਇਬਾਦਤਾਂ ਕਰਦੇ ਹੋ, ਅੰਤੁਮ व ਆਬਾਉਕੁਮੁਲ ਅਕਦਮੂਨ, ਤੁਸੀਂ ਵੀ, ਤੁਹਾਡੇ ਪਹਿਲੇ ਆਬਾਓ ਅਜਦਾਦ भी ਇਹਨਾਂ ਦੀ इबादत करते ने। सुन लो फिर मेरा इन्हां दे बारे अकीदा क्या है, मेरा मसलक क्या है, मेरा ऐलान इन्हां दे बारे क्या है। फ़इन्नहुम अदुव्वुल्ली, ये सारे दे सारे मेरे दुश्मन। इन्नहुम अदुव्वुल्ली, सारे दे सारे मेरे दुश्मन ने। ये मैनू, मेरी इन्हां केड़ी खून खोई है, तुहाडी केड़ी इन्हां सौर सवारी है। अल्लाह अकबर। अदुव्वुल्ली, मेरे दुश्मन ने। अपनी पंजाबी जुबान दे अंदर कचीची वट के मैनू वड्डियां चंगे नहीं लगते। अल्लाह अकबर, ये मैनू वड्डियां अच्छे नहीं लगते। अदुव्वुल्ली, मेरे दुश्मन ने। इल्ला रब्बल आलमीन, मेरा ते दोस्त ओ है जेड़ा सारे जहाना दा रब है, दुआ जहाना दा नहीं। असी बाज़ दफ़ा तर्जमा ये कर जाने कि दुआ जहाना दा रब। भाई दुआ जहाना दा रब हुंदा ते कुरान चाहुंदा आले मैन, आले मैन दा लफज आउंदा, यानी मीम ज़बर या मई अगे नून आउंदा, आले मईन दा लफज आउंदा। लेकिन आला मीन दा नहीं, आला मीन दा लफ्ज़ आया, मीम ते ज़ेर है। अल्लाह अकबर कबीरा। आला मीन दा लफ्ज़ यानी सारे जहाना दा ओ रब, ओ मेरा दोस्त है। ओ कौन रब है? हुण अल्लाह दा तारुफ करवान लगे ने। फरमांदे ने, अल्लज़ी खलकनी फहुवा यहदीन। सारे आखो सुभान अल्लाह। अल्लज़ी खलकनी फहुवा यहदीन वल्लज़ी हुवा युतइमुनी व यस्कीन व इज़ा मरिज़्तु फहुवा यशफ़ीन वल्लज़ी युमीतुनी सुम्मा युहयीन। आओ दसा मेरा रब कौन है? अल्लज़ी खालकनी, मेरा रब ते वो है जिन्हें मैनू पैदा किया। ज़रा सोचो ना, मेरा रब वो है जिन्हें मैनू बनाया, मैनू पैदा किया, मतलब मैनू बनाया। तो तुसी उन्हां नू पूजदे हो जिन्हां नू तुसां आप बनाया। हद होगी तुहाडे अकीदे वाली भी यार। अल्लज़ी खालकनी, मेरा रब ते वो होया जिन्हें मैनू बनाया।
تسی انہاں نو پوچھدے ہو جنہاں تانوں بنایا ہے فاہو یہدین میرا رب تے ہوئے جڑا مینوں ہدایت دیندا ہے والذی ہوا یطعمنی ویسقین میرا رب تے ہوئے جڑا مینوں کھلاندا وی ہے تے پلاندا وی ہے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ میرا رب تے ہوئے جدوں میں بیمار ہو جانا تے مینوں شفاواں وی وہی دیندا ہے گل ذرا غور طلب ہے بے شک تسی پہلے سنی تو ہوئے گی لیکن ذرا ایمان تازہ کر لو وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ جدوں میں بیمار ہونا شفا کون دیتا ہے بیمار میں ہونا بیماری دی نسبت اپنے وال تے شفا دین دی نسبت اللہ وال بیماری ہوندی ہے میرے کاٹے وعدے دی وجہ تو میری کسے غلطی دی وجہ تو لیکن بیمار تے میں اپنی ہتھاں دی کمائی دی وجہ تو ہو جانا پر شفا مینوں میرا اللہ ہی دیندا ہے سبحان اللہ اسی آنے رب نو ہورے اساں رب دے ماں پٹے نے اے بخار ساڈے واسطے ہی رہ گئے نے اے شوگر ساڈے واسطے ہی رہ گئی ہے اے بلڈ پریشر ساڈے واسطے ہی رہ گیا ہے اے موتاں کثرت نال ساڈے واسطے رہ گئیاں نے اللہ اکبر لیکن خلیل دا کتنا پیارا عقیدہ ہے اذا مرضتُ جدوں میں بیمار ہونا فَهُوَ يَشْفِينِ تے مینوں شفا کون دیندا ہے سارے بولو کون دیندا ہے سانوں کون شفا دیندا ہے اللہ اکبر اکھے اللہ مینوں شفا دے ہور کون ہے اللہ فرماندے نے والذی یمیتنی ثم یحیین میرا رب تے ہوئے جیڑا مینوں موت دے گا تے پھر مینوں زندہ کر کے اٹھا لوے گا والذی اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین میرا رب تے ہوئے جدے تو میں امید رکھنا کہ میریاں ساریاں خطاواں ہی بخش دے گا ایڈا عظیم الشان پیغمبر ہو کے اللہ دا خلیل ہو کے اللہ دا پیارا قانت بندہ شاکر بندہ اور رئیس المواحدین ہو کے کی کہہ رہے ہیں اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین مینوں امید ہے کہ قیامت والے دن اللہ مینوں گناہاں تو پاک کر دے اچھا ایمانداری نال مینوں ایک گل دا جواب دینا ہے کیا اللہ دے خلیل دا جو ایمان دے اندر مضبوطی سی توحید دی علم برداری سی اور اللہ دا جو تقرب اللہ دے ابراہیم خلیل نو حاصل سی ساڈے وچوں کوئی اللہ دا اینا قریبی ہے کیوں بھئی کوئی اللہ دا قریبی اس مسجد اللہ دے ابراہیم خلیل جنہ کوئی اللہ دے قریب ہے ابراہیم اللہ دے قریب تر ہو کے تے فکر گناہاں دا کر رہے نے اسی ابراہیم جن اللہ دے قریب بھی نہیں لیکن سانوں کدی اپنے گناہاں دا خیال ہی نہیں آیا اساں کدے کوشش ہی نہیں کیتی اللہ کو معافی منگن دی الا ماشاءاللہ کدی اپنے عیب سامنے آئے ہی نہیں ہمیشہ دوسرے دے عیب سامنے ہوندے نے اوئے اونوں نہ ملی اوئے او انج دائی او دے قریب نہ جائیں اوئے او اس طرح دائی او دے کول نہ بویں او انج دائی معذرت نال ایک ہور قدم میں اگے وداواں گا اوئے او دے پیچھے جمعہ نہ پڑھی اوئے او انج دائی یہ بھی ساڈے وچ قباحت ہے کہ نہیں بالکل ہے اوئے او دے پیچھے جمعہ نہ پڑھی نماز کتھے پڑھنا ہے اہے میں تو فلانی جگہ تے اوتھے امام ہوئی ہے اکھے ہوئی ہے او نہ ہوئے او اس طرح دائی اللہ اکبر جمعہ اوتھے ہی پڑھنا ہے ہاں مولوی صاحب ہوئی نے ہاں جی ہوئی نے اور نہیں ہوئے رہن دے انہوں اللہ اکبر جب تک نہ تھی اپنے گناہوں کی خبر لوگوں کو برا کہتے ہی رہے اکثر
جب سے ہوئی اپنے گناہوں کی خبر تو نظر میں کوئی بھی برا نہ رہا. لیکن یہ تو تاں ہے کہ جے اپنے وال اسی جھانکیے تے ساڈیاں نظراں ہی دوجے ول ہوندیاں نے. اللہ ذوالجلال والاکرام اپنی اصلاح دی سانو توفیق عطا فرمائے. تو خلیل ابراہیم علیہ السلام اللہ دے خلیل اور اللہ دے نبی ہو کے تے کہندے نے مینوں امید ہے کہ اللہ میرے گناہ بخش دے گا. اللہ اکبر. ہن قوم دے لوکاں نو جدوں یہ تعارف اللہ ذوالجلال والاکرام دا کرایا نا، قوم دے لوکاں نے سوچیا یار سانو تے دیاں گلاں دا جواب ہی نہیں ہوندا، اسی گلاں وچ اے دے نال نبڑ نہیں سکتے، چلو اپنے بادشاہ نو جا کے دسیے. بادشاہ دا تانوں پتہ ہے نمرود اس دور دا رب بنن والا، خدائی دا دعویٰ کرنے والا، خلیلی دور دا بادشاہ نمرود جس دا نام ہے، او دے کول گئے سارے رل کے، او جناب انہوں سنبھال لو، پتہ نہیں کی رب رب کری جاندا، ساڈے تے او دیاں گلاں سمجھ چی نہیں آوندیاں، سانو تے کھلون ہی نہیں دیندا، کلے منڈے نے سانو نکوں چنے چبا دتے نے، سانو نہیں جے او دیاں گلاں سمجھ آوندیاں. اکھے بلاؤ نا پھر انہوں میرے کول. اللہ نے ابراہیم دا تے نمرود دا مکالمہ بھی اکو ایت چی نقل کر لیا. سبحان اللہ، اکو ہی ایت چ. ہن انہاں دی پتہ نہیں کڈی کہ لمبی گل ہوئی ہوے گی. میں قربان جاواں قرآن دی جامعیت تو یہو جی جامع تے مبلغ تے فصیح و بلیغ کوئی کتاب ہوئے تے صحیح. ایک ایت دے اندر ہی نقشہ کھینچ کے رکھ دیتا. اے تیسرا پارہ آ گیا ہے. فرمایا لم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق فات بہا من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین. اللہ فرماندے نے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک. کیا تساں ایسے بندے وال نہیں ویکھیا جڑا ابراہیم نالوں دے رب دے بارے جھگڑا کردا ہے بھی بادشاہ ہے تے رب دے بارے جھگڑا کرن ڈیا ہے. اللہ اکبر. ہاں میں ابراہیم دسنا کون ہے تیرا رب. اج اسحاق کوٹ والیاں نو، مسجد رحمان والیاں نو، اپنے بیلیاں یاراں سجنا ساتھیاں نو اللہ دے گھر وچ مصلے تے کھڑے ہو کے رب دا تعارف کروانا بڑا سوکھا ہے، لیکن ایک ظالم بادشاہ جابر وقت دے سامنے تنے تنہا کلیاں کھلو کے رب دا تعارف کرانا بڑا اوکھا ہے. اللہ اکبر. آخر دسنا کون ہی رب تے آندہ رب الذی یحیی و یمیت. رب الذی یحیی و یمیت. میرا رب تے ہوئے جڑا زندہ بھی کردہ تے ماردہ بھی ہے. اسے ویلے جریا نہ گیا. میں نہ کسے مولوی تو حسد کر لوے، چل حسد کرن والا بھی انسان، مولوی بھی انسان. کسے خطیب تو حسد کر لوے، چلو حسد کرن والا بھی انسان، خطیب بھی انسان. کسے امام تو حسد کر لوے، حسد کرن والا بھی انسان، امام بھی انسان. کسے شیخ الحدیث تو کوئی حسد کر لوے، حسد کرن والا بھی انسان، شیخ الحدیث بھی انسان. وہ ایدو وڈی کھچ کیڑی ہوئے گی جڑی رب تو حسد کر دی. ہن رب دا تعارف سن کے جرے ہی نہیں سو گیا. میرا رب تے آخر زندہ کردہ تے ماردہ بھی ہے. اچھا
یہ خوبیاں نے تیرے رب لے بھی کو کم میں آنا اوہی و امید اے چوڑ تے میں بھی مار سکنا جی آنا اوہی و امید زندہ میں بھی کر سکنا مار میں بھی سکنا اللہ اکبر تفسیرہ دے اندر لکھیا ہے کہ ایک بندہ جڑا بالکل صحیح سلامت سی انہوں پھڑیا انہوں پھانسی چڑھاتا جڑا پھانسی چڑھیا سی نا پہلا تو ہی انہوں آزاد کر دیتا رہا کر دیتا انج سمجھو چنگے پڑے بندے نو سزائے موت سنا دیتی سزائے موت جدوں پہلے ہی ہوئی سی انہوں آزاد کر دیتا آندہ لے ابراہیم اینوں مار دیتا اینوں چھڑ دیتا ابراہیم علیہ السلام سمجھ گئے وی جویں دا آپ او ہے نا ایویں دی دلیل بھی اویں دی ہوئی اللہ اکبر اینوں میری گل سمجھ نہیں آئی آخے میں بھی کر سکنا میں بھی مار سکنا میں بھی زندہ کر سکنا اچھا انہیں جوگا تو ہے میں لے پھر سن اللہ اکبر وقال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق فات بہا من المغرب جے تو جو اپنے آپنو رب اخوانا ہے میرا رب تے سورج چاڑ دے مشرق والوں جے تو اپنے پیو دائیں تے مغرب والوں چاڑ کے وخا دے میرے رب دے خلاف کر کے وخانا ہن سوچی تے ایک واری پیا ہوئے گا چل پاویں بولیا نہیں ایک بارہ سوچیا تے ہوئے گا وی بندیاں نو تے ترا دبکا کے منا لئی دے ہن سورج نو کی میں مناؤں بندے تے آنکھیں لگ جاندے نے سورج کی دا پابندے بولو لَلشَّمْسُ يَنبَغِي لَهَا أَن تُدْرِكَ الْقَمَرُ وَلَا اللَّيْلُ سَابِقُ النَّهَارِ وَكُلٌّ فِي فَلَكٍ يَسْبَحُونَ اللہ فرما دینے لَلشَّمْسُ يَنبَغِي لَهَا ان تدرک القمر اللہ فرما دینے سورج دیئے مجال نہیں کہ چاند تو پہلا طلوع ہو جائے وَلَلَّيْلُ سَابِقُ النَّهَارِ اللہ فرما دینے رات بھی دن تو پہلا نہیں آ سکتی کُلٌّ فی فَلَكٍ يَسْبَحُونَ سارے اپنے مدارج تیرن ڈے نے اللہ فرمانے نے انہاں دی تے مجال نہیں اگا پیچھا کرے میرے بندیا تیرے جتے بڑی ہمت ہے نا بڑی جرت والا ہے میرے حکمانو بڑا آگے پیچھے کرنا ہے میں تیرے تے نمازاں فرض کیتیاں دیاڑی دیاں 5 تو پڑھنا ہے 8 دینی جمعہ جے 8 دینی جمعہ بھی نہ پڑھے تے عید پڑھ لینا ایڈا میرا فرما بردار ہے بندیا اوہ تیرے نالو شان چ ادنا نے تے میرے ایڈے فرما بردار نے تو تے اشرف ہیں تو تے اکرم ہیں تو تے افضل ہیں تو تے احسن ہیں تو تے بہتر ہیں تو تے برتر ہیں تو تے طاہر ہیں تو تے اطہر ہیں تو تے اعظم ہیں اور تو ایڈا شان والا ہو گئے تے میرے حکمہ دی پرواہ ہی نہیں کرتا اللہ اکبر کلن فی فلک یسبحون سورہ یاسین دی آیت ایک اور مقام تے فرمایا وَمِنْ آيَاتِهِ اللَّيْلُ وَالنَّهَارُ وَالشَّمْسُ وَالْقَمَرُ آکھو سبحان اللہ وَمِنْ آيَاتِهِ اللَّيْلُ وَالنَّهَارُ وَالشَّمْسُ وَالْقَمَرُ لَا تَسْجُدُوا لِلشَّمْسِ وَلَا لِلْقَمَرِ وَاسْجُدُوا لِلَّهِ الَّذِي خَلَقَهُنَّ إِن كُنتُمْ إِيَّاهُ تَعْبُدُونَ اللہ کہندا ہے رات تے دن تے چاند تے سورج میریاں نشانیاں نے
کچھ لوگ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا آخری بیٹا ابراہیم فوت ہویا تے چن گرہن لگ گیا. کچھ لوگ آپس دے اندر گلاں کرن لگے لو جی ابراہیم میرے پیغمبر دا بیٹا فوت ہویا ہے تے چن جڑا ہے نا او ابراہیم دا سوگ منا رہا. اس دور دے لوکاں گلاں کیتیاں. حدیث وچ آوندا ہے ابراہیم دا غم کر رہا چن، اس واسطے چن نو گرہن لگ گیا ہے. میرے پیغمبر سونے نو پتہ چلیا، آپ نے فرمایا اے سارے مسجد دے اندر اکٹھے ہو جاؤ. معلوم ہوتا ہے اگر کسی ویلے لوڑ پوے تے ہنگامی طور تے ایک خطیب، ایک واعظ اور جو تہاڈا رہنما مذہبی تبلیغی رہنما ہے، اگر تانوں ہنگامی حالات وچ بھی مسجد وچ اکٹھا کر لوے تے اے دے وچ کوئی جرم نہیں نا، بلا سکدا ہے تانوں. اللہ اکبر. میرے آقا فرماندے نے آ جاؤ ذرا مسجد چ کٹھے ہو نا. سارے صحابہ کٹھے ہو گئے. وہ ساڈے ارگے تے نہیں سننا کہ ایک دوجے نو آکھے چل تو ہویا جو آکھن گے مینوں دس دیں آ کے. سارے ہی گئے. سونے پیغمبر دی گل سنن دا کنوں شوق نہیں. سارے ہی گئے. میرے پیغمبر سونے نے ہن آواز شروع کر دیتی. آپ فرماندے نے ان الشمس والقمر آیاتان من آیات اللہ. اوے لوگو چاند تے سورج یہ تے اللہ دیاں نشانیاں وچوں دو نشانیاں نے. آیاتان من آیات اللہ، اے تے اللہ دیاں نشانیاں وچوں دو نشانیاں نے. انہاں دا کسے دے جمن نال تے کسے دے مرن نال کوئی تعلق بندا ہی نہیں. کوئی آکھے جی فلاں مریا تاں چن گرہن لگا ہے، فلاں مریا تاں بارش ہوئی ہے. میرے پیغمبر نے فرمایا اینا بارشاں دا، اینا سورجاں دا، اینا چناں دا کسے فوت ہون نال تعلق کوئی نہیں نا. میرے مصطفیٰ نے فرما دیتا ہے، میری اپنی گل تے نہیں نا. اللہ اکبر. دو دیوے اسماناں اوپر تے کر کر چانن لاون، ہر ہر بندہ جت وال جاوے او نال برابر جاون. فاسق فاجر عابد زاہد تے نافرمانی والے سب سرکاری لنگر کھاون، او پالن ہارا پالے. او ذاتاں عملاں باجوں جے کر، او ذاتاں عملاں باجوں جے کر اللہ کرم کماندا. ذاتاں عملاں باجوں جے کر او ود گھٹ رزق پہنچاندا. پھر رب العالم کیویں سداندا، رازق کیا نہ جاندا. اوے عبدالستارا جے رب ذاتاں اوپر کرم کریندا. بڑی پیاری گل کہی بابا جی عبدالستار رحمت اللہ علیہ نے. اوے عبدالستارا جے رب ذاتاں اوپر کرم کریندا، پھر تیرے جیان کمیاں تائیں کون خزانے دیندا. اللہ اکبر. اے میرے رب دیاں قدرتاں نے، اس دیاں مرضیاں نے. اللہ اکبر. تو کی حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا کہ ان اللہ یاتی بالشمس من المشرق فاتی بہا من المغرب. میرا رب تے سورج مشرق والوں لے آندا ہے، جے تو انہیں جوگا ہے میں تے مغرب والوں کیوں نہیں لے آندا. اللہ فرما دینے فَبُہِتَ الَّذِي كَفَرَ.
کافر دا منہ بند ہو گیا، تالا لگ گیا، کوئی جواب آیا ہی نہیں۔ فَبُہِتَ الَّذِي كَفَرَ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ۔ اللہ فرماندے نے جڑے ظالم ہوندے نے نا، میں انہاں نو ہدایت دیندا ہی نہیں۔ اللہ اکبر۔ ہون ابراہیم علیہ السلام نے جدوں اے ویکھیا، قوم دے لوکاں نے ویکھیا کہ اے تے سانو لاجواب ہی کری جاندا ہے۔ اللہ اکبر۔ بادشاہ دی دربار وچ، بادشاہ دی خدمت وچ اینو کھڑیا ہے، انہوں بھی پھڑ کے ہکا بکا کر چھڑیا سو، پتہ نہیں یہ منڈا ہے کی ہے۔ اللہ اکبر۔ اخیر اینا دا ایک سالانہ تہوار آ گیا، اپنی زبان چینج آکھو بھی اینا دے کسے عرس پاک یا میلے دا دینا۔ ہون انہوں اپنے میلے دی پہ گئی، آپس سے سوچن لگے اچھا یار چلو اے ابراہیم جیڑا اے دا جو کرنا ہے پھر بعد چاہ کے کرانگے، پہلا میلہ تے ویخا بھی ہے۔ ابراہیم علیہ السلام کو پہلا آزر نو کلیا، جا وہی آزر اپنے پتر نو منا جا کے کہ چلے وہ بھی نال ساڑھے۔ اللہ اکبر۔ آزر آیا، پتر چل نہ پھر، واہ شغل لگے گا، واہ میلہ لگے گا، شغل میلہ شغل۔ پر یاد رکھو جڑے ابراہیمی ہوندے نے وہ میلے نہیں ویندے، جڑے ابراہیمی ہوندے نے وہ میلے، بولو تے صحیح، وہ میلے سارے نہیں بول دے، تو آڈے وچ بھی کوئی گڑبڑ لگ دی۔ شوق رکھ دے ہو انہاں چیزاں دا، بولو جڑے ابراہیمی ہوندے نے وہ میلے اسامی نہیں ویکھنے، انشاءاللہ اسامی نہیں ویکھنے، اساں جا کے جنت شغل ویکھنے۔ آکھو انشاءاللہ۔ اوتھے جانتے بھی دل نہیں تو اڈا کردہ، بڑے مٹھے مٹھے بول دے ہو۔ اکثر گھراں دے وچ رواج ہے کہ جمعے دی نماز تو بعد جا کے کھانا کھاندے نے، تے او انرجی جڑی ایتھے تہاڈی ضائع ہوے گی، وہ بحال ہو جائے گی۔ میری ہاں وچ ہاں تے ملایا کرو نا۔ اسی اللہ دی توفیق نال جا کے ریفریشمنٹ جنت وچ کرنی ہے، اسی جا کے انجوائمنٹ جنت وچ کرنا ہے۔ دنیا دے میلیاں ٹھیلیاں دی ساڈی نظر وچ کوئی حیثیت نہیں۔ اللہ اکبر۔ اے ساڈے ابراہیم پیغمبر دا اسوہ ہے، جڑے میرے پیغمبر دے جد امجد نے، میرے مصطفیٰ دے بزرگوار نے، جے میرے مصطفیٰ دی زندگی ساڈے واسطے اسوہ ہے تے خلیلی زندگی بھی تے اسوہ ہے نا ساڈے واسطے۔ آزر آ گیا، پتر چل پھر، نہیں ابا جی میں نہیں جانا۔ ہن اپنے پتر دا تے پتہ ہی ہوندہ ہے کہ انہیں ہن مرنا کوئی نہیں، ایک ادھی وارا آکھیو سو تے واپس آ گیا۔ بھئی میرے کو تے نہیں جے مندہ، تسی رل مل کے سارے جا کے آپ ہی منا لو، جے مندہ جے تے انہوں لے آو۔ ہن سارے کٹھے ہو کے آ گئے، آ کے کہیں دینے ابراہیم پتر چل میلے تے چلیے، چل۔ اللہ اکبر۔ آخے میں تے نہیں جانا۔ ہن میلے تے جان تو پہلے مفسرین نے لکھیا ہے، انہاں نے جڑے رب بنائے سن نا، ایک انہاں دا رب واڑا سی، انج سمجھ لو رباں دا ایک کمرہ سی۔ اللہ اکبر۔ اس کمرے دے اندر اپنے رباں واسطے انہاں نے انج سمجھ لو میری بولی وچ اپنے رباں دے سامنے او ڈشاں پکا کے رکھیاں نے جڑا آج غریب بندہ کھا ہی نہیں سکتا جی۔ ایسیاں ڈشاں، کتے گوشت پیا ہے، کتے مٹھا پیا ہے، کتے کچھ پیا ہے، کتے کچھ پیا ہے۔ ابراہیم پتر چلنا چلیے، واپس آواں گے نا تے ساڈے آوندیاں نو انہاں چیزاں وچ برکت پی گئی ہوے گی، تے پھر آ کے کھاواں گے بھنڈارا شریف۔ اللہ اکبر۔ آ کے کھاواں گے، چلنا چلیے تے اللہ دا قرآن کہندا ہے فَنَظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ۔ سبحان اللہ، پھر ہولی ہو گئی ہے۔ فَنَظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ۔ ابراہیم علیہ السلام نے ستاریاں وال ویکھیا۔ ہن اے دی وجہ اے سی، مفسرین کرام لکھ دینے
وہ لوگ ستاریاں نو اپنا معبود سمجھتے سن، ستاریاں دی پوجا کرتے سن۔ تو ابراہیم علیہ السلام کہندے نے میں ستارے وال اس واسطے ویکھیا انہاں دی پسندیدہ چیز وال ویکھ کے میں بہانہ بناواں گا نا تے یہ من لین گے۔ ستارے وال ویکھیا فَنَظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ فَقَالَ إِنِّي سَقِيمٌ۔ ستاریاں والے ویکھ کے کہندے نے اوے میں تے بیمار ہاں، میں جانا ہی نہیں۔ اللہ اکبر۔ اور میں نہیں ویکھنا میلا یار، میری طبیعت آج ستارہ جڑا ہے نا یہ کہن ڈیا کہ تُوں ٹھیک نہیں ہونا۔ ستارہ کی آندا ہے تُوں ٹھیک نہیں ہونا، تے میں جدو ٹھیک ہی نہیں ہونا تے پھر جدو بیماریاں ہون تے پھر شغل کتھے سجدے نے، پھر کتھے میلے ٹھیلے سجدے نے، جاؤ تسی میں نہیں جانا۔ اللہ اکبر۔ ہون ابراہیم علیہ السلام نے اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہندا ہے کہ ابراہیم علیہ السلام نے ایک قسم کھاتی سی انہاں ساریاں دے سامنے، تریاں پارا ہے تے کی کہندے نے تاللہ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ۔ پترو ایک واری ذرا میریاں اکھاں تو اولے تے ہوو ویکھیا جے تواڈیاں رباں نال میں کردا کیاں۔ اللہ اکبر۔ تاللہ اللہ دی قسم، یہ تین الفاظ عربی وچ استعمال ہوندے نے قسم کھان واسطے، واللہ، تاللہ اور باللہ، یہ تین الفاظ، انہاں وچوں ایک لفظ ہے تاللہ، اللہ دی قسم۔ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ، تواڈیاں بتاں نال ہو جی چال چلاں گا، تواڈیاں نسلاں یاد رکھن گیاں۔ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ۔ جدوں تسی جاؤ گے میں انہاں نال او حشر کراں گا جڑا تسی ہمیشہ یاد رکھو گے۔ اے تے ٹر گئے میلے تے میرا خلیل سدھا رب واڑے آ گیا۔ میرا ابراہیم علیہ السلام لوہار دے بیٹے سن۔ کی سن؟ لوہار دے بیٹے۔ تے لوہاراں دے گھراں وچ اوزار ضرور ہوندے نے، کوئی وڈن ٹکن واسطے اوزار ہوندے نے نا۔ اللہ اکبر۔ تو ابراہیم علیہ السلام نے او کوہاڑا جیڑا باپ آزر جدے نال بت تراشیا کردا سی نا، بت کڑیا کردا سی، بت بنایا کردا سی، اوہی کوہاڑا ابراہیم علیہ السلام نے پھڑیا۔ دل وچ سوچ دے ہون گے جیڑا تانوں بناندا سی اج ویکھیا جے اوہی تانوں ٹائے گا۔ ایک کوہاڑا ہی بناندا سی نا، اج ویکھیا جے دے ہتھوں ہی تہاڈا حشر کی ہوندا ہے۔ اللہ اکبر۔ جدو گئے قرآن کہندا ہے ابراہیم علیہ السلام نے حجت قائم کرن واسطے، پتہ ہے سی کہ بولن جوگے نہیں، یہ سنن جوگے نہیں، پتہ سارا سی، لیکن ایک دلیل قائم کرن واسطے کہ میں تے انہاں نوں بلایا سی یہ بولے ہی نہیں۔ ابراہیم علیہ السلام کی ویندے نے انہاں دے اگے کھانے پے ہوئے نے تے زبان تو کہندے نے الا تاکلون، قال لا تاکلون، اوے مر جاؤ بیڑا رڑ جاجے، کھاندے پھٹ دے کیوں نہیں؟ الا تاکلون، اوے کھاندے کیوں نہیں؟ مالکم لا تنطقون، اوے چلو کھانا نہیں جے تے منہ ہی کچھ بک چھڑو، تسی تے منہ بھی نہیں بول دے۔ الا تاکلون، کھاندے نہیں، مالکم لا تنطقون، کی ہے تانوں تسی بول دے کیوں نہیں؟ اللہ اکبر۔ ہن جدو ویکھیا
دلیل قائم ہو چکی، حجت پوری ہو چکی، نہ کھاندے نے نہ بولدے نے، کھانا بھی کتھوں سی بولنا بھی کتھوں سی۔ قرآن کہندا فراغ علیہم ضربا بالیمین، ہن سجے پاسوں شروع کیتا تے مارنا شروع کر دیتا ہے۔ ایک تے اے وے کہ سجے پاسوں لگے تے مار دے آئے، دوسرا اے وے کہ سجے ہاتھ نال شروع کیتا مارنا۔ بہرحال دوویں وجہ ٹھیک نے۔ سجے پاسوں ابراہیم علیہ السلام نے مارنا شروع کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ قرآن کہندا فجعلہم جزازا، فجعلہم جزازا، اوے جاؤ جا کے ویکھو اے رب دے سارے ٹوٹے ٹوٹے ہوئے پے جے، رباں دا رہائی ککھ نہیں۔ اللہ اکبر۔ کسے دا نک کوئی نہیں، کسے دے کن کوئی نہیں، کسے دیاں باواں کوئی نہیں، کسے دیاں لتاں کوئی نہیں، کسے نو جناب لکوں کٹیا ہے۔ اللہ اکبر۔ سارے رب مار دیتے تے جیڑا انہاں وچوں سینئر سی، جیڑا انہاں وچوں وڈا سی، او دے موڈے تے کہاڑا رکھ دیتا ہے تے آپ بے خوف ہو کے گھر واپس آ گئے۔ اللہ والے نو خوف تے نہیں نہ ہوندا کوئی بھی، اللہ والے نہیں کسے کو ڈریا کر دے۔ اللہ اکبر۔ جدوں واپس آئے نا ابراہیم علیہ السلام، ہن او جناب اتھے میلہ ویکھن ڈے نے تے آپس وچ گلاں بھی کردے ہون گے، لو بھی جدوں جاواں گے پھر برکت پئی ہوے گی، پھر تبرک ونڈاں گے۔ تبرک کی ونڈاں گے؟ تبرک، برکت والی شے۔ اللہ اکبر۔ لیکن جدوں واپس آئے نے تے ہور دا ہور معاملہ بنیا پیا ہے۔ جتھے تبرک کھانا سی اوتھے شام غریباں منانی پی گئی۔ دنیا دی پہلی شام غریباں۔ اللہ اکبر۔ واپس آئے تے آگے ویکھیا انہاں دا حال ہی بڑا برا ہویا پیا ہے تے ہن آپس دے اندر کہندے نے انہاں نال اے کام کی کنے کیتا ہوے گا۔ اللہ اکبر کبیرہ۔ تے انہاں وچوں کہن والا کہندا سمیعنا فتن یذکرہم یقال لہ ابراہیم۔ اے کام تے اونے کیتا ہے۔ ایتھے ایک منڈا سن دے ساں، او دا نام ابراہیم ہے۔ او ساڈے اینا رباں دے خلاف گلاں کردا رہندا سی، اے او دا ہی کام ہونا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اونوں بلاؤ نا، ابراہیم علیہ السلام نو بلایا۔ انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم۔ اوے ابراہیم سانو دسنا اے ساڈیاں رباں نال اے کام توں کیتا ہے۔ تے ابراہیم کی کہندے نے قال بل فعل کبیرہم ھذا، قال بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون۔ او کسے نال کوہاڑے بت پن کے بل فعل کبیرہم آکھیا۔ او کسے نال کوہاڑے بت پن کے بل فعل کبیرہم آکھیا۔ کل جال حق دے اشارے تھیں، بت توڑ گرانا ایک پاسے، مخلوق خدا دی ایک پاسے، محبوب ربانا ایک پاسے، او سارے جگ دی ترتی ایک پاسے، میرا عرب سہانا ایک پاسے۔ اوے او دیاں جگی تماں پیاں نے، سن
کلمہ پڑھیا کئیاں نے اودیاں جگی تماں پئیاں نے سن کلمہ پڑھیا کئیاں نے کوئی امتاں دے حق بد دعا کردا ایتھے سینے نال لانا ایک پاسے کوئی امتاں دے حق بد دعا کردا ایتھے سینے نال لانا ایک پاسے اور مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا دیکھی کہیں دے اللہ دا خلیل بل فالہو کبیرہم ہاذا اوے تینا دے وڈے نے کیتا ہوئے گا فسالوہم پچھو ہاں انہاں کولو ان کانو ینتقون جے بول دے جے تے انہاں نو پچھو ہاں اچھا وہ حسن تے مشرک ایک گل ذرا فیصلے دیئے ہے تے مشرک قوم سی لیکن بے ضمیر نہیں سی بے ضمیر کس طرح جدو ابراہیم علیہ السلام نے آکھیا نا کہ پچھو ہیں نہ کلو جے بول دے نے تے قرآن کہیں دا سمانو کے سو علا روسہم ابراہیم علیہ السلام دی گل سن کے تے تونا سٹ لیاں سر چکا لے جدے وچ ضمیر ہووے وہی سر چکاندا ہے نا جدے وچ ضمیر نہ ہووے وہ سر نہیں سٹدا وہ اپنی برائی تے تل جاندا ہے پکا ہو جاندا ہے اللہ اکبر کبیر نہیں اساں تے کرنا ہی اس طرح جی میں تسی آکھو گے نا اونج کرنا ہی نہیں اللہ اکبر لیکن سمنو کے سو علی رؤوسہم قال لقد علمت ما ہؤلاء ینطقون اپنے سر تھلے سٹ لے تے کہیں دے نہیں ابراہیم پیاریا تینوں پتہ ہے تے بولن جو گئی نہیں جدو زبانوں یہ گل کہی نا تسی بولن جوگے ہی نہیں میں نا نبی نو ٹھنڈ پہ گئی ہوئے گی خلیل دے دل وچ ٹھنڈ پہ گئی ہوئے گی فرماندے ہونگے پترو ایتھے ہی تے تانوں لیونا چاہندا سا ایسے کام واسطے تے سارا کھیکھن کیتا ہے اللہ اکبر اوہ جدو ویندے نہیں جدو سندے نہیں جدو بولدے نہیں پھر اُفِّل لَكُمْ اُفِّل لَكُمْ وہ افسوس ہے تواڈے تے اُفِّل لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَنفَعُكُمْ وَلَا يَضُرُّكُمْ أَفَلَا تَعْقِلُونَ اور جڑے تسی جنہ دی عبادت کر دے ہو او جڑے تانوں نفع نہیں دے سکتے جڑے نقصان نہیں دے سکتے انہاں دی عبادت کر دے ہوئے او دکھ ہے تواڈے تے اُفِّل لَكُمْ افسوس ہے تواڈے تے اللہ اکبر ہن جدوں کسے پاسے جواب نہ آیا تے مسئلہ وہ ہوئی جڑا پہلے جمعے سی دلیل دا جواب تے ہے کوئی نہیں پھر آ جا کے میں مار دیاں گا میں مکا دیاں گا میں سر پاڑ دیاں گا اللہ اکبر کبیرہ پھر اگلا حربہ انہوں نے کی استعمال کیتا وہ سارا تو انہوں پتہ ہے انشاءاللہ الرحمن آئندہ جمعے کچھ اس عنوان تے گفتگو ہوئے گی لیکن چونکہ اگلا جمعہ جڑا ہے ذوالقعدہ دا آخری خطبہ ہے اس واسطے او دے وچ عشرائے ذوالحجہ دے جو فضائل نے اس عشرے دے جو نیک اعمال جو ساڑھے کرن والے نے ان اعمال دے متعلق بھی اللہ دی توفیق نال کچھ گفتگو ہوئے گی ویسے سیرت ابراہیم چاہے فضائل عشرہ ذوالحجہ ہوئے چاہے قربانی دا موضوع ہوئے ابراہیم تو بغیر تے اے موضوع مکمل نہیں نہ ہوندے اس واسطے ذکر ابراہیم علیہ السلام دا وچ ضرور آئے گا لیکن باقاعدہ جو سیرت ابراہیم علیہ السلام دا مضمون ہے اس نو
آئندہ جمعے تے کچھ نہ کچھ تھوڑا بہت بیان ہوئے گا، لیکن اس تو بعد فی الحال سٹاپ کر کے قربانی دے عنوانات دا آغاز آئندہ خطبات تو کیتا جائے گا۔ اللہ ذوالجلال والاکرام سانو عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔